صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا وقال الله تبارك وتعالى وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے
سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں، پتوکی شہر اور مختلف علاقے نال تعلق رکھنے والے معزز مہمانوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساری سب دی جمعۃ المبارک دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جس طرح جمعہ ادا کرنے دی غرض نال اسی اللہ پاک دی بارگاہ اندر محبت و عقیدت لے کے جمع ہوئے ہیں، اللہ روز محشر اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوض کوثر دی حاضری نصیب فرمائے۔ حضرات، اللہ پاک دی جس قدر بھی حمد و ثنا اور تعریف کیتی جائے کم ہے۔ جس اللہ نے زمین بنائی، آسمان بنایا، سارا جہان بسایا، بے شمار درود و سلام، ان گن لا تعداد بے حد و حساب صلاۃ و سلام صحراواں ریگستانہ دے ذرہ نالوں بھی زیادہ درود و سلام، آسمان دے روشن ستارے دی تعداد نالوں زیادہ درود و سلام، روئے زمین دے درختاں دے پتیاں نالوں پھلاں دی پتیاں نالوں زیادہ درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، انسان نہ دنیا تے اپنی مرضی نال آیا ہے، نہ اپنی مرضی نال جانا ہے۔ آیا بھی اپنی مرضی نال نہیں، جانا بھی اپنی مرضی نال نہیں۔ خالق نے جدو چاہیا انسان کو پیدا کر کے دنیا تے بھیجیا، وہ مالک جدو چاہے گا اپنی اپنی باری تے اللہ اپنے کول بلا لے گا۔ اس دنیا جہان اندر بڑے بڑے شان والے آئے، مقام و مرتبے والے آئے، علم و فضل والے آئے۔ حضرات، اس دنیا اندر بڑے بڑے نوٹاں والے آئے، ووٹاں والے آئے، تاج و تخت کرسیاں دے مالک بھی آئے، بڑیاں بڑیاں جگیراں دے مالک، پراپرٹیاں دے مالک، زمیناں دے مالک، حضرات بڑے بڑے باغاں دے مالک آئے۔ اللہ پاک دا فیصلہ ہے اس دنیا تے جیڑا آیا ہے رہن واسطے نہیں آیا، جان واسطے آیا ہے۔ ایک وقت آیا اس جہان نو خالی کر کے جانا پیا، ایک وقت آئے گا سانو یہ جہان خالی کر کے قبرستان ڈیرے لانے پڑیں گے۔ اے اللہ دا فیصلہ ہے، اٹل حقیقت ہے، ٹلن والی نہیں، رکن والی نہیں۔ اس موت تے کسی دیاں سسکیاں اثر انداز نہیں ہو سکدیاں، کسی دے رون دا اثر نہیں ہوندا۔ حضرات، اے موت اللہ نے ایسی چیز بنائی ہے، جدو اے دا ٹائم آ جاندے بچیاں بچے روندے رہ جاندے، اے بچیاں کولوں ماواں کھو کے لے جاندی، باپ کھو کے لے جاندی۔ حضرات، جدو موت دا ویلا آ جائے ماں بیچاری تڑپ دی سسک دی رہ جاندی، باپ تاڑا ماردا رہ جاندے، ماں پیاں کولوں اے پالیا پوسا جوان پتر کھو کے لے جاندی۔ حضرات، اے موت اللہ نے ایسی بنائی، اے موت اللہ نے ایسی بنائی۔ حضرات، صدیق و عمر، عثمان و علی جیسے پرانے تڑپ دے رہ گئے، فاطمۃ الزہرا جیسی بیٹی سسکیاں پردی رہ گئی، حسن و حسین جیسے نواسے روندے رہ گئے۔ حضرات، اینا پیارے کو پیارا کملی والا لے گئے۔ اے اللہ دی بڑائی ہوئی اٹل حقیقت، ٹل والی نہیں، رکن والی نہیں۔ حضرات، اے مال کے کائنات دا نظام ہے جدے اندر تغیر و تبدل کوئی تبدیلی نہیں ہو سکتی۔ اللہ اکبر کبیرہ، جو بھی آیا ہے جان واسطے آیا، کئی گئے، باقی جان دیا تیاری اندر۔ آؤ سنو ذرا میرے اور تواڈے پیارے آقا جناب محمد، پھر کہو
اچھی کہو صلی اللہ علیہ وسلم۔ 12 ربیع الاول سی حضرات میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سسکیاں پردی امت نو چھوڑ کے چلے گئے، تڑپ دی ہوئی بیٹی نو چھوڑ کے چلے گئے، آنسواں دی اکھیاں شرابور حضرات روندے حسن و حسین نو چھوڑ کے میرے پاک نبی چلے گئے۔ کیوں؟ اے اللہ ذوالجلال دا فیصلہ سی، اس مالک دیاں مرضیاں نے۔ آؤ سنو ذرا، میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان عرفات اندر حجۃ الوداع دے موقع تے میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم اپنے پروانے دے چرمٹ دے اندر، میں صدقے جاواں قربان جاواں او لوگوں میرے پاک نبی دے پروانے سجے کھبے دائیں بائیں اگے پیچھے، نبی پاک دے عقیدت مند، نبی پاک دے چاہن والے، نبی پاک دے اشارے تے اپنی جاناں قربان کرنے والے، میں صدقے جاواں قربان جاواں پیارے نبی نال پیار کرنے والے، صبح شام رج رج کے نبی پاک دا دیدار کرنے والے، او نبی پاک دے پروانے جنہاں دے اندر میرا سونا نبی انج پھبدا جویں چن تاریاں دے اندر پھبدا ہے۔ اللہ اکبر کبیرہ، آقا دے ہر پاسے پروانے ہی پروانے، صحابہ ہی صحابہ نے مال کے کائنات دا قرآن آیا، اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک دا قرآن آیا، لوگوں میرے پاک نبی دے سینے مال کے کائنات نے فرمایا میرے یا سونیا آج میں اپنی نعمت نو تیرے تے مکمل کر چھڑیا ہے، اللہ اکبر کبیرہ، اور میرے یا سونیا میں تیرے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے، اللہ اکبر کبیرہ۔ او کیڑی نعمت ہے جڑی نعمت نو اللہ پاک نے مکمل فرمایا؟ حضرات گرامی ذرا توجہ فرمانا، او کیڑی نعمت ہے جڑی میدان عرفات اندر آج میرا اللہ اعلان کر رہا ہے میرے یا سونیا آج میں اپنی نعمت نو تیرے تے مکمل کر چھڑیا ہے، او نعمت قرآن والی، وہ نعمت دین اسلام والی۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ میرے محبوب جی اج میں تہاڈے تے دین مکمل کر چھڑیا، اپنی نعمت نو تہاڈے تے مکمل کر چھڑیا ہے، اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو اعلان فرماتے ہیں، او میرے ساتھیو دوبارہ شاید تہاڈی میریاں انج ملاقاتاں ہون کے نہ ہون، کوئی کتھوں چل کے آیا کوئی کتوں چل کے آیا، اللہ اکبر کبیرہ۔ یہ دنیا دے کنارے تو چل چل کے آنے والے، سمندر عبور کر کے آنے والے، دریاواں نو عبور کر کے آنے والے، پہاڑاں دی چوٹیاں عبور کر کے آنے والے، اللہ اکبر کبیرہ، دور دراز دے ملکاں چ محبت و عقیدت لے کے آنے والے، آقا فرما دیں گے پتہ نہیں آج تو بعد انج دیاں ملاقاتاں ہون یا نہ ہون، میریاں تہاڈیاں انج ملاقاتاں ہون یا نہ ہون، آ جاؤ میرے کو حج دے مناسک سکھ لو، آ جاؤ میرے کو اللہ دے دین دیا گلاں سکھ لو، اللہ اکبر کبیرہ۔ اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم محبت بڑے انداز اندر اپنے صحابہ نو خطاب فرما رہے، نصیحتاں فرما رہے، اور آپ نے فرمایا اج میں جیڑی گلاں تہاڈے کرنیاں چاہنا، جیڑا سن رہے او تے سن رہے، جیڑا نہیں آ سکیا تہاڈیاں ذمہ داریاں لا رہا، اے میری گلاں تساں انہاں لوکاں تک پہنچا دینیاں نے۔ پہلے تے اے دسو نا کیا میں اللہ پاک دی امانت تر تک پہنچائی کہ نہیں؟ کیا میں دین اللہ پاک دا تر تک پہنچایا کہ نہیں؟ حل بلغت، تو جو حل بلغت، کیا میں تبلیغ کر دیتی؟ کیا میں حق سنا چڑیا؟ کیا میں پیغام سنا دیتے؟ اللہ اکبر کبیرہ۔ یہ سارے صحابہ نبی پاک دی گواہیاں دیندے، کہندے سونیا تساں پہنچا چھڑیا، تساں اللہ پاک دا قرآن سر تک پہنچا چھڑیا ہے، تساں اللہ پاک دا دین سر تک پہنچا چھڑیا ہے، اللہ اکبر کبیرہ۔ رحمت کائنات نے 3 بار فرمایا اللہم اشہد، اللہم اشہد، اے اللہ میرے امتی گواہ لے، میری محنتاں دے گواہ، میری تبلیغ دے گواہ، اللہ سونے میرے بیان دے گواہ، اللہ اکبر کبیرہ۔ عرش والے تو بھی اپنے محمد دا گواہ بن جا صلی اللہ ہو۔
اللہ سونے تو بھی اپنے محمد دا گواہ بن جا. اللہ اکبر کبیرہ. آؤ لوگوں سنو ذرا, میرے پاک نبی نے فرمایا کسے عربی نو اجمی تے برتری نہیں, کسے اجمی نو عربی تے برتری نہیں, کسے گورے نو کالے تے کسے کالے نو گورے تے برتری نہیں. اللہ پاک دی نظراں دے اندر برتری تے مقام او دے واسطے جڑا اللہ پاک کو ڈرن والا ہے, جڑا اللہ پاک کو الا بالتقوی ایتھے برتری مقام حیثیت اے او دے واسطے جڑا اللہ کو ڈرنے والا, اللہ ذوالجلال دی اللہ دا خوف اپنے دل اندر رکھنے والا. اللہ اکبر کبیرہ. آؤ لوگوں میں عرض کر رہا اشارے ہو رہے ہیں میرے پاک نبی دے دنیا تو تشریف لے جان دے. اللہ اللہ اللہ. ایک دن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میدان احد اندر گئے نا, احد دے شہیداں دے حق اندر رحمت کائنات نے بخشش دی بلندی درجات دی دعا فرمائی. اللہ اکبر کبیرہ. اور لوگوں ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک جنازے دن میں شرکت کرنے واسطے گئے. اے سفر دے مہینے دے آخری دن نے 29 سفر دی تاریخ ہے نا. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جنازے دے اندر جنازہ پڑھا کے واپس آ رہے, رستے آندے آندے نبی پاک دے سر نو تکلیف ہو جاندی ہے, درد سر ہو جاندا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے گھر پہنچے نا, اللہ اکبر کبیرہ, رحمت کائنات لیٹ جاندے نے, آرام فرماندے نے. اور لوگوں تکلیف بڑھتی جا رہی ہے. آقا صلی اللہ علیہ وسلم بخار ہونا شروع ہو گیا ہے. اے بخار دی تیزیاں نیاں بڑھ گئی ہیں. میرے پیارے نبی نے کروال اپنے متھے تے بننے ہے. اللہ اللہ اللہ. صحابہ کہندے نے نبی پاک دا بخار اینا تیز سی اسی رومال دے اوتے بھی ہاتھ رکھنے سے ہاتھ گرم ہو جاندا, اینا بخار ہویا ہے. اللہ اکبر کبیرہ. آقا فرماندے نے 7 مشکیزے پانی دے لے آندے جان, پانی دا انتظام کیتا گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے ایک ٹب اندر بٹھا دیتا گیا ہے. آقا دے سر پاک اندر پانی پایا گیا, جسم تے پانی انڈے لیا گیا. اللہ اللہ اللہ. جویں جویں پانی پایا جا رہا ہے بخار ہلکا ہوندا جا رہا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا بخار ہلکا ہویا. آقا فرماتے مینوں مسجد دے اندر لے چلو. اللہ اکبر کبیرہ. اور لوگوں میرے پاک نبی دی سکون دی جگہ اللہ دا گھر مسجد سی. ایویں ہوٹلاں تے بیٹھ کے ڈپا نہ کیا کرو, ایویں ٹی سٹالاں تے بیٹھ کے بک بک نہ کریا کرو, کچا نہ ماریا کرو, ٹائم ضائع نہ کریا کرو, او کم کریا کرو جڑا تیرے میرے پاک نبی کر دے. اللہ موقع دے تے اللہ دے گھر چلے جایا. تے سیاست دیا گلاں نہیں, آر پار دیا نہیں. اللہ دے گھر وچ آ کے قبر قیامت دی گل چھیڑ لیا کرو, کملی والے آقا دی سیرت دی بات چھیڑ لیا کرو, اللہ دے قرآن دی بات چھیڑ لیا کرو, نبی پاک دے صحابہ دے کارنامے شروع کر دیا کرو. انج دی پیاریاں گلاں کرو جڑیاں قبر چ بھی کم آن, میدان حشر چ بھی کم آن. اے دنیا دیا سیاست دیا گلاں اندر اپنا ٹائم ضائع کر کے قیامت دی شرمندگی نہ خریدو ورنہ پچھتاؤ گے, کچھ کم نہیں آئے گا. ہاں آقا فرما دے مینوں اللہ دے گھر لے چلو, مینوں مسجد دے اندر لے چلو. اللہ اللہ اللہ. او مومنا تیرے سکون دی جگہ اللہ دا گھر ہے. کیوں اے مسجد وچ آونا اے حاضری جے رب دی, مسجد وچ آونا حاضری جے رب دی. حشر نو نوازی دی چھوٹ ہونی سب دی. نالے وضو والا جسم ہو سی نور وچ رنگیا, تو ہی 5 ویلے رب دی نماز پڑھ بندیا. شیطان آکے لگ کے نہ جاویں سولی ٹنگیا. اللہ اکبر کبیرہ. آؤ لوگو سنو ذرا, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تکلیف دی حالت اندر بھی مسجد دے اندر آئے. آقا منبر تے بیٹھ جاندے نے, نبی پاک دے صحابہ دا چرمٹ سامنے وے. آپ صلی اللہ علیہ وسلم نے وصیت دے انداز اندر خطبہ ارشاد فرمایا. آقا فرماتے ہیں لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. حضرات میرے مصطفیٰ کریم علیہ السلام نو قوم دے عقیدے دی کتنی فکر ہے, توجہ فرمانا ذرا, قیمتی باتاں پلے بن کے لے جاؤ. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی امت دے عقیدے دی کنیاں فکراں نے. میں صدقے جاواں قربان جاواں. پیارے نبی صلی اللہ علیہ وسلم او لوگ اپنی زندگی دے آخری ایام دی گلاں وصیت والی یادگار گلاں پہ کردے نے. میں قربان جاواں, اے تے او زبان ہے نا جی زبان وچوں نکلیا ہویا ایک ایک کلمہ بڑا قیمتی ہے, ایک ایک بول بڑا قیمتی ہے. اللہ اللہ اللہ. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن,
پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں اللہ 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 مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ لعنتاں کرے یہودی عیسائیاں تے جنہاں ظالماں نے اللہ دے نبیاں تے جان تو بعد اللہ دے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا اللہ دے پیاریاں دی قبراں نو عبادت گاہ بنا لیا اللہ سونا لعنت کرے نہ یہودی عیسائیاں تے او لوگوں کیوں گل کیتی میرے پاک نبی اپنی امت نو دسنا چاہندے نے اپنی امت دے عقیدے دی فکراں نے نہ اللہ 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 کتے میرے جانے تو بعد عقیدت میں آ کے محبت دے جوش میں آ کے میری قبر تے سجدے نہ کرنا میری قبر تے آ کے پوجا پارٹنا شروع کر دینا سجدے دے لائق اللہ دی ذات ہے اللہ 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 فریاد سننے والی اللہ دی ذات ہے جبین نیاز دے لائق اللہ دی ذات ہے اللہ اکبر کبیرہ اور میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اور بھی نصیحتاں فرمائیا میں صدقے جاواں قربان جاواں رحمت کائنات صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ لال فرما دے نے بھائی میرے کو کسے کو بدلہ لینا ہوئے اس دنیا جہان اندر لے لو کیوں قیامت دے معاملے بڑے پارے نے ہے کوئی بندہ میرے کو بدلہ لین والا ایک بندہ کھڑا ہو کے عرض کردا ہے کہندا سونیا میرے جسم تے تساں چھڑی ماری سی اج میرا جی کردا ہے بدلہ لواں صحابہ دے رونگٹے کھڑے ہو گئے حیران و پریشان ہو گئے او اینو بن کی گیا اے اللہ دے محبوب تو بدلے لینا چاہندا ہے او دی جرت کیویں پئی اے محبوب کائنات کو بدلے طلب کر رہے اللہ اللہ نبی پاک نے فرمایا اینو کورو نہیں اینو ڈانٹو نہیں اے دا حق بندا اپنا بدلہ لے لین دو اللہ اکبر کبیرہ رحمت کائنات فرما دے بولیا کی بدلہ لینا کہندا سونیا ایک میدان اندر تسی صفاں ٹھیک کر رہے سو میں ذرا میرا سینہ بڑھیا ہویا سب تو اگے سی تو چھڑی مار کے فرمایا پیچھے ہو جا آقا جی وہ چھڑی مینوں لگی حالے پلی نہیں سونے بدلہ لینا چاہنا آپ نے چھڑی دیتی ہے نا لے بیلی اپنا بدلہ لے لے اللہ اکبر کبیرہ آئے ہاتھ اندر چھڑی پڑ لی نالے کہندا سونے جدو تساں چھڑی ماری میرے سینے تے کپڑا ہی کوئی نہیں سی میرے سینے تے ذرا سینہ ننگا کرو جو بدلہ پورا دینے اللہ اللہ صحابہ حیران و پریشان ہو گئے ایک کی بن گیا کی بنے گا کی ہوئے گا ان نبی پاک علیہ السلام نے تھوڑا جا کپڑا پیچھے ہٹایا یہ جلدی دلال چمٹیا میرے پاک نبی نو چمڑ جاندا ہے آقا دے سینے نال سینہ ملنا نبی پاک دے سینے تے بوسے دینا آقا دی پشت مبارک تے مہر نبوت نو چمدا ہے کہندا سونے میں بدلے کی لینے اللہ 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 زندگی دا پتہ کوئی نہیں کدو جدائیاں پہ جان آقا بڑی دل دی تمنا سینہ محبوب دے سینے نال سینہ لگ جائے آقا دے جسم نال جسم لگ جائے اللہ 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 ہو سکتا ہے اے دی برکت نال جہنم دی اگ میرے تے حرام ہو جائے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آخری لوگ کو جڑی وصیتاں فرمایا انہاں وصیتاں دے اندر بھی اپنے صحابہ نو فرمایا میرے صحابیوں جڑے مدینے دے رہائشی انصار صحابہ نے انہاں دا خیال کرنا انہاں نال پیار کرنا انہاں دا احساس کرنا اے او میرے صحابی نے جنہاں میرے لٹے پٹے مہاجر صحابیاں نو سینے لا لیا سی اے میرے لٹے پٹے مہاجر صحابہ انہاں نے سینے لایا انہاں انصاریاں دا خیال کرنا انہاں نال محبت کرنا انہاں نال پیار کردے رہنا انہوں نے دکھ نہ دینا اے میرے میزبان نے اے میرے مہمان نواز نے انہاں میرے صحابہ نو سینے لایا اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخری وصیتاں لوگو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جڑیاں اس جہان فانی تو جان لگے فرمایا ایک دن میرے پاک نبی فرما رہے سن اللہ اکبر کبیرہ اپنے گھر والے نو خطاب فرما رہے اپنے گھر والے نصیحتاں فرما رہے وصیتاں فرما رہے کی فرمایا الصلاۃ کی فرمایا کہو سارے ذرا مانا کیے دا اللہ اکبر اللہ اپنے محبوب دی ساری امت نو نمازی بنا اللہ کر دے ہر فرد نو نمازی بنا کوئی بے دین تے بے نماز نہ رہ جائے مرد عورتاں نمازی بنا جوان
اللہ جوانا بڑھے نو نمازی بنا، میرے مولا ہر کار نو نمازی بنا۔ میرے پاک نبی دیا لوگوں وصیتاں یاد رکھو، اللہ اکبر کبیرہ۔ لوگ اپنے وڈیاں دی وصیتاں نو آخری جملیاں نو محفوظ رکھ دے، سنبھال کے رکھ دے۔ اللہ بخشے میرا بابا کہندا ہوندا سی، اللہ بخشے میری امی کہندی ہوندی سی، اللہ بخشے میرا ابا کہندا سی۔ اوے اپنے وڈیاں دی گلاں نے، میں او دی گل کر رہا جڑا پوری کائنات تو وڈا ہے۔ اللہ دی ذات تو بعد پوری کائنات تو جنہوں اللہ نے وڈا بنایا، جیدی ذات بھی اللہ، جیدی بات بھی اللہ، ان لوگوں جیدہ شان بھی اللہ، جیدہ مقام بھی اللہ، اس نبی دی وصیتاں نے آپ صلی اللہ علیہ وسلم فرما رہے سن الصلاۃ۔ اور میرے پاک نبی دا کلمہ پڑھ کے نماز نہ پڑھنے والے سنے، سنو سنو، آپ نے فرمایا الصلاۃ، کی فرمایا؟ نماز دا خیال کرنا، نماز دا، وہ میرے گھر والے تساں بھی نماز دا خیال کرنا۔ اور نال نبی پاک نے فرمایا الصلاۃ وما ملکت یمینکم، ایک تے اللہ دی نماز دا خیال کرنا، نماز اندر کوتاہی نہ کرنا، نماز اندر سستیاں نہ کرنا، اللہ دی نماز نو فراموش نہ کر دینا۔ اللہ اللہ اللہ، کتے دولتاں دے مان اندر بے نماز نہ ہو جانا، کتے کاروبار دے غرور اندر بے نماز نہ ہو جانا۔ اس دنیا کے بڑے بڑے کاروباری بھی آئے، پیشہ ور بھی آئے، بڑے بڑے جگیراں والے بھی آئے، اللہ اللہ اللہ، لیکن لوگوں ان جگیراں نے ساتھ نہ دیتا، یہ دنیا دیا دولتاں بندے نو موت تو نہ بچا سکیاں۔ اللہ اکبر کبیرہ۔ پھر نماز دا خیال کرنا ہے، نماز دا نبی پاک نے فرمایا وما ملکت یمینکم، اپنے نوکراں چاکراں تے نرمیاں کرنا، غلاماں تے نرمیاں کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اے نصیحتاں تے وصیتاں میرے پاک نبی دیا، ان لوگوں آخری جملے یادگار جملے رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آخری ایام سن۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم بخار دیا سختیاں، بخار دیا تیزیاں، آپ فرما رہے سن آج رات میں کتنے گزار رہی ہے، آج رات میں کہڑے کر جانے۔ نبی پاک دیا بیویاں دے حجرے قریب سن، آقا نے واریاں لائیاں سن، اج حفصہ دے کارے، کل عائشہ دے کارے، پرسوں زینب دے کارے، پھر ام سلمہ دے کارے، انج کر کے ایک ایک بیوی دے کر آپ رات گزاریا کر دے۔ جدو تکلیف بڑھ گئی آپ فرما رہے نے اج رات کتنے گزارنی۔ آقا دیا بیویاں سمجھ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم روز بروز گھر نہیں بدلے جاندے، تکلیف بڑھ گئی نا۔ آقا دا شوق مسجد دے قریب ترین حجرا امی عائشہ صدیقہ دا حجرا ہے، آقا عائشہ دے گھر اندر رہنا چاہتے ہیں۔ یہ ساری بیویاں متفق ہو کے عرض کر دیا نے آقا جی ساڈے والوں گلا نہیں ہوئے گا، آقا جی ساڈے والوں کوئی شکوا نہیں ہوئے گا، اسی نہیں حق تلفی سمجھا گیا، اسی اجازت دینی ہے سونے خندہ پیشانی عرض کرنی ہے، جتے تہاڈا دل کرے اوتھے ڈیرا لا لو، اپنی زندگی دے آخری ایام گزارو۔ آقا فرما دے نے پھر زندگی دے آخری دیہاڑے عائشہ دے حجرے اندر ہی گزرن گے۔ نبی پاک نے مسجد دے قریب ترین حجرا ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ دا حجرا انتخاب فرمایا، آخری ایام اس حجرے اندر گزارے۔ اور لوگوں کیڑا حجرا جڑے حجرے والی اشارہ کر کے میرے اور تیرے پیارے آقا نے فرمایا سی، آقا نے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ۔ آپ نے فرمایا میرے گھر سے لے کر میرے حجرے تک کی جگہ کو اللہ نے جنت کے باغوں میں سے ایک باغ بنا دیا ہے۔ میرے گھر سے لے کر میرے منبر تک یہ جگہ اللہ نے جنت کا ٹکڑا بنا دیا ہے۔ لوگوں ماں عائشہ صدیقہ دا حجرا جتھے اج میرے پاک نبی آرام کر رہے نے، او حجرا کل بھی جنت سی، او حجرا اج بھی جنت۔ اللہ اللہ۔ نبی کونین رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بخار ذرا ہلکا ہویا نا، اپنے صحابہ نو خطاب فرما رہے، صحابہ دے نال گلاں کر رہے، گلاں کردے میرے محبوب نے فرمایا ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑیا ہے، ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑیا ہے، او دنیا تے رہنا پسند کر لے یا اللہ پاک کول جانا پسند کر لے، اس بندے نے اللہ کول جانا پسند
کر لیا ہے. آلے نبی پاک نے گلا کردے کردے کو جملہ ہی بولے آئے, میرے پیارے صدیق اکبر اللہ اکبر کبیرہ اور رازدان نبوت رونا شروع کر دیں دے. میرے صدیق دی سسکیاں نکلیاں, میرے صدیق دی اکھیاں چانسو ہونا نکلنا شروع ہو گئے. صحابہ پوچھتے نے صدیق یار کی بن گیا تینوں؟ آپ نے تو ویسے ایک جملہ ہی بولے آئے نا, ایک بندے دی گل کیتی ہے انہیں اللہ کو جانا پسند کر لیا. ابو بکر کی بن گیا؟ رونا کے شروع کر چھڑیا. جناب ابو بکر فرماندے ساتھیوں تانوں گل سمجھ نہیں آئی, اللہ پاک نے مینوں گل سمجھا دیتی ہے. دنیا تے ایڈا رب دا لاڈلا کون ہو سکدا ہے؟ اس دنیا تے ایڈا لاڈلا کون ہو سکتا ہے؟ اس دنیا تے ایڈا چہیتا کون ہو سکتا ہے؟ اس دنیا تے ایڈا پیارا کون ہو سکتا ہے جنوں میرا مولا اختیار دے دے کہ دنیا تے رہنا پسند کر لے, آخرت نو جانا پسند کر لے. اس بندے نے اللہ کو جانا پسند کر لیا ہے. اور لوگوں وہ بندہ کون ہو سکتا ہے؟ وہ میرا محمد عربی ہو سکتا ہے. اے میرا نبی انی شان والا ہے, اے تے میرا کملی والا انی شان والا ہے. اللہ اکبر کبیرہ. ویسے تے موت والا فیصلہ بھی اللہ پاک نے جدا بنایا. کسے رہنا نہیں اس دنیا تے, کسے رہنا نہیں, مسلمان غور کری ذرا, کسے رہنا نہیں اس دنیا تے, ایتا دنیا آنی جانی ہے. اے کسے رہنا نہیں اس دنیا تے, اوے تا دنیا آنی جانی ہے. پاوے زندگی اللہ اکبر کبیرہ کسے رہنا نہیں اس دنیا تے, ایتا دنیا یار پرائی ہے. پاوے زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے. آپ دی عمر کنی ہے؟ 63 سال. بولو کنی؟ 63 سال پورے ہوئے تو پھر کی ہویا؟ ایتھے بریک کیوں لگی؟ 63 سال تھے موت دا جام پی نوش فرمایا, موت دا پیغام آیا تے 63 سال جی آقا موت دا جام نوش نہ فرماندے پھر 63 تے بریک نہیں سی لگنی, پھر تے چلدی رہنی سی. حضرات موت دا اشارہ سمجھو. اللہ اللہ مولا کریم دنیا نو دسنا چاہتے نے اگر اس کائنات اندر اگر ہمیشہ رہنے والی کوئی شخصیت ہوندی او میرا لاڈلا محمد ہوندا صلی اللہ علیہ وسلم. اگر دنیا تے کسے پکا ڈیرا لانا ہوندا او میرا مدینے دا تاجدار محمد مصطفیٰ ہوندا. حضرات گرامی دنیا تے بڑے بڑے آئے, شان و شوکت والے آئے, عظمت والے آئے, تاج و تخت والے آئے, نوٹاں ووٹاں والے آئے, علم و فضلہ والے آئے. اللہ اکبر کبیرہ. پر کسے رہنا نہیں اس دنیا تے, ایتا دنیا یار پرائی ہے. پاوے زندگی 900 سال ہوئے. حضرات توجہ فرمانا ذرا, پاوے زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے. اللہ اکبر کبیرہ. اس موت نے کئی گھر سنج کیتے, برباد حویلیاں کر چھڈیاں, پے خالی ماریت بنگلے کیتی موت نے انج صفائی ہے. کسے رہنا نہیں اس دنیا تے. اللہ اکبر کبیرہ. آؤ لوگوں میں عرض کرنا چاہنا, اس موت نے بڑے بڑے گھراں دے اندر پھیرا پایا. اس موت نے تیرے گھر دا بھی مہمان بننا ہے. اللہ اللہ اللہ. انہاں فلماں ڈرامے تے ویلا ضائع نہ کریا کر, انہاں ڈوما دے گانے تے اپنا ٹائم ضائع نہ کریا کر. اللہ دے قرآن نال پیار کریا کر, نبی پاک دے فرمان نال پیار کریا کر. اپنے گھر اندر قرآن و حدیث سنیا سنایا کر تاکہ تیرے گھر دے ماحول اندر اسلام رہے, تیرے گھر دے ماحول اندر دین دا احیا رہے. اپنے گھر نو بے دینی دا مرکز نہ بنائی, اپنے گھر نو لا دینیت دا گھر نہ بنائی, اپنے گھر نو قرآن و حدیث دا مرکز بنا تاکہ صبح شام تیرے گھر تے اللہ دی رحمتاں برسدیاں رہیں. حضرات میں عرض کر رہا نبی کونین رحمت دارین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری ایام نے امت دے نام پیغام جاری فرما رہے, امت نو وصیتاں فرما رہے. کتے فرمایا جا رہے کہ قبراں دے پجاری مت بن جانا, کتے فرمایا جا رہے بے نماز نہ ہو جانا, نمازاں دی پابندی کرنا. کتے میرے پاک نبی وصیتاں فرما رہے
اپنے غلاموں تے ظلم نہ کرنا، نوکرا چاکرا تے تشدد نہ کرنا، رحم کرنا، ہاتھ ہولا رکھنا. اور لوگوں میرے پاک نبی دیا اے آخری باتاں. اور فرمایا انصاریاں دا خیال کرنا، انصاریاں دا احساس کرنا. اور میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم امت دے نام وسیطہ فرما رہے. اللہ اکبر کبیرہ. نال آقا فرما دے نے جویں مہمان آون میں مہماناں دی خدمتاں کرنا، کسے مہمان نو مایوس نہیں جان دیندا. او میرے ساتھیو جدوں میرے جان تو بعد بھی مہمان آون نہ تے مہماناں دی انجی خدمتاں کردیاں رہنا. وفد آن گے دوسرے ملکاں جو وفد آن گے، مہمان آن گے، مہماناں دی عزت کرنا، مہماناں دی آؤ بھگت کرنا، مہماناں دی تواضع کرنا، مہماناں دی خدمت کرنا، اے میرے پاک نبی دا شیوا ہے. میرے پاک نبی دا اے آقا دی سنت مبارکہ. آؤ لوگ عرض کرنا چاہنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن بخار ذرا ہلکا ہویا نا. آقا فرما دے عائشہ پتا کر لوگا نماز پڑھ لیے کہ نہیں. ماں جی عرضہ کر دیا آقا جی تواڈے انتظار اندر بیٹھے نے. اللہ اکبر کبیرہ. تھوڑی دیر ہوئی نا پھر آقا نے فرمایا عائشہ پتا کر میرے پرانے نے نماز پڑھی ہے کہ نہیں. اللہ اللہ اللہ. ماں جی عرض کر دیا آقا تے تواڈے انتظار پہ کر دے نے. اللہ اکبر کبیرہ. ماں آقا فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس. ایشا ابو بکر نے کہو لوگوں نے نماز پڑھا دے میرے کو آیا نہیں جاندہ، میرے کو چلیا نہیں جاندہ. صدیق نو کہو نماز پڑھا دے. اللہ اللہ. ماں جی عرض کر دیا آقا میرے ابو دی بجائے کسی اور نو کہہ دیو. میرا ابو نرم دل والا ہے وہ تہاڈا مسلح خالی ویکھے گا. میرے ابو کولو تہاڈیاں جدائیاں برداشت نہیں ہونیاں اور رقیق القلب بندہ ہے. آقا کسی اور نو کہہ دیو. اللہ اللہ. آؤ لوگوں سنو ذرا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تقیدن فرما دے جا ابو بکر نو کہ نماز پڑھائے. جناب ابو بکر مسلے تے صحابہ دی امامت کروا رہے نے. اللہ اللہ. نبی پاک دا بخار ہلکا ہویا. آپ نے ویکھیا جماعت کھڑی ہوئی. نبی پاک نے اپنے حجرے دا کپڑا چکے ویکھیا نا جماعت کھڑی ہوئی ہے. آقا صلی اللہ علیہ وسلم راضی ہو گئے. آقا خوش ہو گئے. اپنے پروانیاں دا اتفاق و اتحاد ویکھ کے ابو بکر دی امامت ویکھ کے پاک نبی راضی ہو گئے. اللہ اکبر کبیرہ. اور لوگوں جویں کوئی زمیندار اپنی پکی فصل ویکھ کے راضی ہوندے اپنی ہریاں بھریاں کھیتیاں ویکھ کے وہ راضی ہو جاندا ہے. نبی پاک بھی اپنا سونا پھبیا باغ ویکھ کے راضی ہو گئے. اللہ میرے صحابہ کنے سونے پہ لگ دے نے. اے میرے پروانے نماز پڑھ دے کنے پیارے پہ لگ دے. اللہ پاک دے قرآن نے سے رات نقشہ کیا ہے. اللہ پاک نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود. سیماہم فی وجوہہم من اثر السجود. اللہ اللہ. کہ اللہ پاک نے فرمایا کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اور اللہ ذوالجلال وہ فصل تے کھیتی دی مثالاں دے دے کے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی جماعت دی تعریفاں فرما رہے. انہاں دے سجدیاں دی تعریفاں رکوع و سجود دی تعریفاں. اللہ اکبر کبیرہ. فرمایا یوجبہ الزراع. جویں فصل نو ویکھ کے اے زمیندار راضی ہو گیا. فرمایا میرے صحابہ دی جماعت نو ویکھ کے میرا کملی والا راضی ہو گیا. حضرات رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سفر آخری دنیا تو جان والے موت دا پیغام آن والے. ایک دن پہلے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی کیفیت حالت بنی ہے. آج آپ دا بڑا دل کر رہا ہے اپنی بیٹی نو ملاقات کرنے واسطے. آج میرے پاک نبی دا بڑا ہی جی کر رہا ہے اپنے علی نال پیار کرنے واسطے. آج میرے پیارے محبوب دا بڑا ہی جی کر رہا ہے حسن حسین نواسے نو ملنے واسطے. اللہ اکبر کبیرہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم اور لوگوں اپنے پیارے علی نو پیغام کل کے بلایا. بی بی فاطمہ الزہرا نو بلایا. حسن حسین نو بلایا. اللہ اکبر کبیرہ. یہ موت دے لمحات بھی قریب آندے جا رہے اور لوگوں سفر
آخری دے وقت بھی لمحات بھی قریب آندے جا رہے. حضرات کوئی بندہ یہ محسوس نہ کرے لو جی لفظ موت اور پھر نبی دی توہین موت. نانا دوستو سنو ذرا, اللہ والے دی موت تے عام بندے دی موت ایک جیسی نہیں. جویں عام تیری میری زندگی تے اللہ والے دی زندگی ایک جیسی نہیں. اور لوگوں جس طرح عام انسان دی زندگی تے نبی دی زندگی ایک جیسی نہیں, ایویں عام بندے دی موت تے نبی دی موت ایک جیسی. حضرات کجا فاسق تے فاجر دی موت, کجا اللہ والے دی موت. فاسق تے فاجر دی موت کیا ہے؟ وہ ہے وارنٹ گرفتاری. بولو کیے وارنٹ گرفتاری. اللہ اللہ. فاسق تے فاجر دی موت کی ہے وارنٹ گرفتاری. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی بے دین دی موت وارنٹ گرفتاری ہے, لیکن اللہ والے دی موت کی ہے. اللہ والے دی موت اللہ پاک نال ملاقات دا پیغام ہے. اللہ والے دی موت اللہ نال ملاقات دا, اللہ والے دی موت کی ہے اللہ نال ملاقات دا پیغام ہے. اللہ دی ملاقات دا ذریعہ ہے, اللہ دی ملاقات دا بہانہ ہے. حضرات عام بندے دی موت تے پیغمبر دی موت کی جیسی نہیں. اللہ اکبر کبیرہ. نبیوں دی موت سبحان اللہ, دنیا تو جانا سبحان اللہ, سفر آخری سبحان اللہ. آؤ لوگوں ذرا توجہ فرماؤ نا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آخری سفر دے لمحات قریب آ چکے نے. پیارے آقا دی بیٹی لخت جگر سیدہ فاطمہ الزہرا تشریف لے آئی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے متھے تے رومال بنیا ہے. بخار دی بڑی سختیاں نے. جدو بی بی فاطمہ اپنے ابو جان دے کول آئی نا, آ کے ابا جان دے انج کر کے متھے تے ہاتھ رکھے آئے. بخار دی سختیاں محسوس ہوئی. آخر بیٹی ہے نا, آخر تھی ہے نا. اللہ اللہ اللہ. آخری نبی دی آخری بیٹی, آخری رسول دی آخری تے لاڈلی بیٹی ابو جان دے تے بخار دی سختیاں ویکھیاں نا. اللہ اکبر کبیرہ. بیٹی کولو برداشت نہ ہویا. اللہ اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جدو بخار محسوس ہویا, تکلیف محسوس ہوئی نا, بی بی فاطمہ دی اکھیاں چانسو آ گئے اور رو کے عرض کر دیا نے, واہ کربا واہ کربا, آئے میرے ابو نو کنی تکلیف ہے, آئے میرے ابو نو کنیاں تکلیفاں نے. اللہ اللہ اللہ. بیٹی نو روندیاں ویکھیا میرے پاک نبی نے, بیٹی دی اکھیاں چانسو چمکدے ویکھے. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دا سر مبارک اپنے پاک سینے تے رکھ لے آئے. انج کر کے پیار کردے نے, محبتاں فرما رہے, شفقتاں فرما رہے, اور نال میرے آقا فرما دے لیس علی ابی کی. او لوگوں قصہ نہیں سنا رہا, کہانی نہیں سنا رہا, حدیث دی بات سنا رہا میں. اللہ اللہ. اے صحابہ دے بیان میں تواڈے سامنے عرض کر رہا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لیس علی ابی کی, لیس علی ابی کی کرب بعد اليوم. بیٹی غم نہ کر, بیٹی غم نہ کر. اج تیرے ابو دی آخری تکلیفاں نے, اج تو بعد تیرے ابو نو کوئی تکلیف نہیں آئے گی. اج تو بعد تیرے ابو نو کوئی بخار نہیں آئے گا. اج تو بعد دنیا دی تکلیفاں بخار تیرے ابو نو پریشان نہیں کر گیا. لیس علی ابی کی کرب بعد اليوم. حضرات یہ کیا چیز ہے موت, اللہ نے کیسی بڑھائی. ماں باپ تو بچڑے کھولیں دی, ماں باپ تو بچڑے کھولیں دی, اولاد نو موت یتیم کرے, اولاد نو موت یتیم کرے. یارا تو یار نہ کھیڑ دیے, یارا تو یار نہ کھیڑ دیے, پیڑا تو کھولن دی پائیے. پھویں زندگی 900 سال ہوئے, ایک روز جدائی جدائی ہے. او اللہ والے غور فرماؤ ذرا, ایک کون دنیا تو جا رہا ہے. اللہ اکبر کبیرہ. یہ دنیا تو ہستی جاری جہدیاں سیروں واسطے اللہ براق جیسی سواریاں بھیجدا ہے.
انسان کیسا عظیم انسان دنیا تو جا رہا جہدے سینے تے اللہ قرآن نازل کرے. ایک کون دنیا تو جا رہا ہے؟ ایک دنیا تو جان دی تیاریاں. حضرات گرامی جہدے دروازے جہدے در تے جبریل بھی دربان بن کے آندا اینی شان والا عرض کرنا چاہنا جدو اینی شان والا نہیں رہا میرے آویرا تو تے میں کس باغ دیاں مولیاں تیریاں تے میریاں کی حیثیتاں نے. پھر تو بھی موت دا سامان ہے. ایک ویلا آنا موت نے تینوں بھی اپنا لقمہ بنا لینا ہے. اپنے علم تے مان نہ کریا کر, اپنی دولت دا ناز نہ کریا کر, جوان پتراں دا فخر نہ کریا کر. اللہ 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 جے اللہ پاک نے حسن و جمال دیتا ہے اپنے حسن دا مان نہ کریا کر, کسے بھی نعمت دا مان نہ کریا کر. او موت آنی ہے سارے مان ٹوٹ جانے, موت آنی ہے سارے ناز نخرے ٹوٹ جانے. اللہ اکبر کبیرہ. حضرات مالک کائنات دا پیغام ویکھ لے, اللہ پاک دا نظام ویکھ لے. اے او کملی والا جا رہا جنوں ویکھ کے صحابہ اپنے دکھڑے دور کر دے سن. اللہ اللہ بیٹی نو تسلیاں دے رہے نے. فرمایا میرا حسن کتھے, میرا حسین کتھے؟ بلایا گیا, نانا جان دے سینے تے سر کے آئے. آقا پیار کر دے محبتاں فرما رہے, اپنے نواسے دے نال شفقتاں فرما رہے. اللہ اکبر کبیرہ. اپنی امت دے نامے پیغام, اپنے صحابہ دے نامے پیغام. اینی دیر نو تمہارداری کرنے والے دے اندر جناب عبد الرحمن بن ابی بکر بھی آئے. اللہ اکبر کبیرہ. امی عائشہ فرما دیا نے میں نبی پاک دا سر اپنی گودی اندر رکھ لے آئے. آقا صلی اللہ علیہ وسلم نو تسلیاں دے رہی ہیں, نبی پاک نو دم کرنی ہے. اذهب البأس الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما. اما جی عائشہ صدیقہ میرے پاک نبی نو دم کر دیا. ماں جی فرما دیا اس سے دوران اندر میرا ویر عبد الرحمان آیا نبی پاک دا حال پوچھن واسطے. میرا ویر عبد الرحمان بھی آ گیا. عبد الرحمان دے ہاتھ اندر مسواک سی, تازہ مسواک لے آئے. نبی پاک نو مسواک نال بڑا پیار سی. اے نبی دے امتیا تو بھی مسواک نال پیار کریا کر. السواک مطہرۃ للفم ومرضات للرب. اے مسواک کی ہے, اے منہ دی صفائی دا ذریعہ ہے تے اللہ دی رضا دا ذریعہ ہے. منہ صاف ہو جاندہ ہے اللہ راضی ہو جاندہ ہے. بولو اللہ خوش ہو جاندہ ہے. اور جڑی نماز دے وضو اندر مسواک شامل کر لی جائے اللہ سونا اس نماز اندر اس نماز نو اور زیادہ بڑھا دیندے, 70 درجے تک میرا اللہ بڑھا دیندے. اے نبی پاک دی سنت دیاں برکتاں نے. اللہ ہر امتی نے سنتاں تے عمل کرن دی توفیق بخشے. نا جی فرما دیا نے نبی پاک دی مسواک تے نظر پئی. آقا میں نے اشارہ کر دے عائشہ اپنے ویر عبد الرحمان تو مسواک لے کے دے. میں مسواک پکڑی, نبی پاک علیہ السلام نے پیش کی تھی. بخار نے بیماری نے اس کے اندر نقاہت پیدا کر چھڑی کہ نبی پاک مسواک چوانا چاہتے, چوائی نہیں جا رہی. آپ نے مسواک بار کر لی. آقا فرما دے عائشہ چوائی نہیں جا رہی, اپنے منہ اندر پا کے انہوں ذرا نرم کر کے دے, چبا کے دے, یہ برش بنا کے دے میں تاکہ مسواک کر لواں. ماں جی فرما دیا نے او لوگوں, ماں جی فرما دیا نبی پاک دے منہ مبارک جو نکلی لواب والی مسواک میں اپنے منہ اندر پا کے چوائی, اپنے دنداں نال چوائی. اللہ اکبر کبیرہ. نرم کر کے برش بنا کے میں نبی پاک نو پیش کی تھی. پھر نبی پاک نے وہ مسواک بغیر دھون تو اپنے منہ مبارک داخل کی تھی. فرما دیا جمع اللہ بین ریقی و بین ریقی. اللہ پاک نے جان دیوار میں عائشہ نعمانی نے بھی شرف عطا کر چھڑیا کہ جان دیوار میرا تے میرے نبی دا لواب بھی اللہ نے کٹھیا کر چھڑیا. نبی پاک نے مسواک اپنے منہ اندر پائی. وہ لوگوں نبی دے لواب والی مسواک امی عائشہ نے اپنے منہ اندر پائی, ماں عائشہ دے لواب والی مسواک پھر نبی پاک نے نرم کیتی ہوئی اپنے منہ اندر پائی. امی فرما دیا نے اللہ پاک نے میرے شرف عطا کیتا کہ جان دیوار میرے سر دے تاج دا تے میرا لواب بھی کٹھے گھر چھڑے آئے. اللہ اکبر کبیرہ. اور ماں جی فرما دیا اللہ نے ایک اور میرے شرف عطا فرمایا. اللہ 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 توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی
وفی یومی ورأسہ بین سحری و نہری. جدو میرے پیارے نبی نے موت دا پیالہ نوش فرمایا, جدو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اس دنیا نو الوداع کیا ہے, او لوگوں جدو میرے پیارے محبوب نے آخری دنیا تے سا لے کے مال کے حقیقی گلجان والا سفر اختیار کیتا, ماں جی فرما دیا نے او تو گھر بھی میرا سی تے بیویاں چواری بھی میری. اللہ اللہ اللہ. او لوگوں جدو آخری دم سی نا, آخری لمحہ سن, نبی پاک دا سر میری گود دے اندر سی. اللہ اکبر کبیرہ. اور لوگوں سنو ذرا اس نبی دی بات سناوا, اس پیغمبر دی بات سناوا جدے ورگا عظیم انسان اس دنیا تے آیا ہی کوئی نہیں. او دی شان بھی اللہ, او دا مقام بھی اللہ, او دی ذات بھی اللہ, او دی بات بھی اللہ. یہ موت اللہ پاک نے چیز ایسی بنائی ہے. اللہ اکبر کبیرہ. ہزار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان تک جملہ آیا, آقا فرماتے نے کی سنو, نبی پاک علیہ السلام نے فرمایا ان للموت سکرات, ان للموت سکرات. موت دیاں سختیاں بڑیاں سختیاں نے. آپ صلی اللہ علیہ وسلم ہاتھوں میں بلند کر دے, آقا فرماتے ہیں اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی. اور 12 ربیع الاول نو میرا جشن منانے والے آ ویرا, جڑیاں میں گلاں کر رہا جے 12 ربیع الاول دیاں نہ ہون میں تیرا مجرم. او یا سنتے صحیح نا, 12 ربیع الاول نو کی ہویا ہے, مدینہ طیبہ دے اندر کی ہویا ہے. ناراض نہ ہو, محسوس نہ کر میری گل نو, میں تیری خیر خواہی کرنا چاہنا. اللہ اللہ. او کم کریا کر جڑے نبی پاک دے صحابہ نے کیتے, او کم کریا کر جڑے نبی پاک نے جنہ دے کرن دا حکم فرمایا, جنہ دے طور طریقے نبی پاک نے خود سکھائے. اپنے کول کو اپنے کولو دین اندر اضافے نہ کریا کرو, اپنے کولو دین اندر ملاوٹاں نہ کریا کرو. اللہ اکبر کبیرہ. اللہ نو او عمل پسند ہے جڑے عمل تے نبی پاک دی مہر لگی ہے, جدے تے نبی پاک دی مہر نہیں, کعبے تے رب دی قسم میرے اللہ نو او عمل پسند ہی نہیں. اللہ نو عمل پسند ہے, اللہ نو او عمل پسند ہے جدے تے نبی پاک دی سنت دی مہر ہے. اللہ اللہ. حضرات دین اندر اضافے دی گنجائش نہیں, دین اندر کمی بیشی دی گنجائش نہیں. دین مکمل ہو چکا میدان عرفات اندر. اگر اے دے اندر کوئی عید شامل کرنا ہوندی, اگر اے دے اندر کوئی اور طور طریقہ شامل کرنا ہوندا, حضرات اے الیوم اکملت لکم دینکم تو پہلے آ جاندا. جدو آیت آ چکی ہے, دین مکمل, نعمت مکمل ہو چکی, ہن ان دے اندر اضافہ کیتا جا سکدا. حضرات سنو, کسے کہانیاں سٹوریاں آر پار دیاں نہیں, قرآن حدیث دیا باتاں سنو. فرمایا اس طرح نبی پاک دے ہاتھ بلند ہوئے, آپ نے فرمایا اللہم اغفر لی, اللہ معاف کر دے. تو کون کہہ رہے, جدا بچپن بھی پاک, جدا بلوغت بھی پاک, جدا لڑکپن بھی پاک, جدی جوانی بھی, اور جدا پاک شخصیت والا پاک نبی ہے. حضرات گرامی, جدا اٹھنا بیٹھنا پاک, جدی خاموشیاں جدا بولنا پاک, جدے شب و روز پاک, ایسی پاکیزہ زندگی والا جدی زندگی دی اللہ قسمہ اٹھاندا ہے. لعمرک انہم لفی سکرتہم یعمہون. اس نبی دی بات کرے, اس پیغمبر دی بات کرے, آقا دے ہاتھ بلند ہوئے نا. اور لوگوں میرے پاک نبی نے فرمایا اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی. لا الہ الا اللہ اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی. اللہ اللہ اللہ. یہ آخری جملے میرے پاک نبی دی زبان پاک دے. اور لوگوں اچانک میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے آخری سال آئے, اپنے مال کے حقیقی کل چلے گئے. ہاتھ لوگوں انج کر کے ٹھلک دے ہوئے نیچے آئے. ماں جی فرما دیا میں ویکھیا میرا محبوب تے جدائیاں دے گیا. رحمت کائنات بولنا, میرے پاک نبی بولنے نہیں, میرے پیارے نبی ویکھدے نہیں. میرے ویدیاں میرے پاک نبی اس جہان فانی نو ویران کر کے دنیا تو ٹو گئے. اللہ
اللہ اللہ او لوگوں 12 ربیع الاول والا دینے امی عائشہ رو رہی نے اللہ پاک دی قسم بی بی حفصہ رو رہی سن او لوگوں بی بی زینب رو رہی سن ام سلمہ رو رہی سن اے نبی پاک دی بیویاں رو رہی نبی پاک دے نواسے رو رہے حضرات گرامی غم تے انہاں نو جنہاں نو جدائی دی چوٹا لگیا جنہاں لڈو مکھانے کھانے انہوں کادا فکر ہے حضرات جنہیں میٹھے سلوڑے کھانے انہوں کادیاں فکران نے پوچھو جا کے حسن حسین تو جنہ دا پیارا نانا جی ٹر گیا ہے جا کے پوچھو تو بی بی فاطمہ الزہرا تو جنہ دا ابو جدائیاں دے گیا ہے اللہ اکبر کبیرہ آؤ لوگوں سنو تے سینا مدینے دے اندر کہرام مچ گیا صحابہ روئی جا رہے ہیں سسکیاں پھر پھر کے روئی